اج کل کچھ لوگ میاں بیوی دے درمیان لڑائی کروانے دا سبب بن دے. کوئی عورت دوسرے بندے دی عورت دے کول جا کے انہوں بھڑکائے دی ان دے خاوند دے خلاف کہ تیرا خاوند تے تیرے نال اچھا سلوک ہی کوئی نہیں کردا، او تے تینوں پیسے کوئی نہیں دیندا، او تے تینوں کپڑے جتیاں کوئی نہیں لے کے دیندا، او تے تیرے نال تینوں اچھا نہیں سمجھدا، تیرے بہناں بھائیاں نال اچھا سلوک. یعنی ان دا ذہن ان دے خاوند دے خلاف بھڑکاوے گی، عورت ہوے یا مرد ہوے، یا کوئی نوجوان، کوئی لڑکا، کوئی مرد و زن، او اس عورت دے خلاف بھڑکا رہے ہوندے نے. خاوند نو عورت دے خلاف بھڑکا رہے ہوندے نے، بیوی نو مرد دے خلاف بھڑکا رہے ہوندے نے. کوشش انہاں دی ہوندی ہے کہ انہاں دا تعلق ختم ہو جائے، ٹوٹ جائے رشتہ، اور ساڈے دلاں نو سکون پہنچ جائے. اے پیارے بھائیو، جڑے لوگ اس طرح کردے نے انہاں دے بارے سنن ابو داؤد شریف دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کردے نے، حضور علیہ السلام نے فرمایا جیڑا بندہ یا بی بی میاں بیوی نو ایک دوجے دے خلاف بھڑکاندے نے، انہاں دا تعلق اور رشتہ توڑن دی کوشش کردے نے، حضور فرماندے نے او بندہ میرے امت وچوں نہیں ہے.